سمجھے آسان کر دے ماں اللہ دے نبی حضرت یوسف جدو مصر دے بادشاہ بنے تے ایک دن سواری تے بہ کے جنگل چ گزرے تے جبریل آ کے سواری دی مہار پکڑ لی عرض کی تھی اللہ فرماندا ذرا زمین تے آؤ آپ اترے عرض کی تھی آؤ ککھاں دی کلی چ جاؤ آپ ککھاں دی کلی چ گئے اوتھے کہ مائی چرخا پہ کتے تے مائی دے منہ چ دند بھی کوئی نہیں تے اونج مائی چرخے دے ہر گیڑے تے آکھے یوسف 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 اللہ فرما یوسف اس مائی نو نال لے کے جاؤ تے ادنا نکاح کرو تے شادی کرو عرض کی تھی یا اللہ مائی کون ہے اللہ فرمایا ہے زلیخا ہے یوسف رو پہ رو کے آسمان وال ویکھیا کدے او دور سی یہ مصر دی ملکہ سی تے کائنات اندر ایڈی حسین عورت کوئی نہیں تے میرے یہ حسین مرد کوئی نہیں اپنے محل دی 7ویں کوٹھڑی چ مینوں لے گئی 7 تالے لگائے تے 7ویں کمرے چ جا کے انہیں دوپٹہ اتاریا تے دوپٹہ اتار کے مینوں کہنے لگی قالت حیت لک و یوسف جلدی کر تے میں تے ادوں آکھیا سی معاذ اللہ میں تے ادوں اے دے بل نہیں ویکھیا جدو جوان تے حسن والی تے دولتاں والی تے 7ویں کمرے چ مینوں لے گئی تے ہون تے منہ چ دند بھی کوئی نہیں ہے بھی وڈیری تے ککھاں دی کلی چ چرخے جنگل چ پئی کت دیے اللہ فرمائے یوسف تو ہاں کر جوانی اساں ہی دینی ہے یوسف ہاں کیتی زلیخا دوبارہ جوان ہو گئی شادی ہو گئی بچے بھی ہو گئے وہ بوپڑا کلام والے ہو پتہ لگ گیا سائیں کو چجیاں نو قبول کر لیتے وہی چجاں والیاں ہو جاندی بس جو پیا من بھائے سہاگن وہی ہے نہیں سمجھے آسان کر دے وہ میرا نبی کالج بلال نو کعبے دی چھت تے چڑھا دے وے تے عربی گورے ویکھ دے نہیں رہ جاندے بس جو پیا من بھائے سہاگن وہی ہے